Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Alhamdulillah alladhi lam yattakhidh waladan wa lam yakul lahu waliyyun min adh-dhulli wa kabbirhu takbeera. Allahumma salli ala Muhammadin wa ala ali Muhammad kama sallaita ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidum majid. Allahumma barik ala Muhammadin wa ala ali Muhammad kama barakta ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidum majid. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli. Rabbi zidni ilman innaka antal alimul hakim. Bismillahir rahmanir rahim. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم وهو الغفور الرحيم. هر قسم دي حمد و ثنا حمدان ثناواں کی بڑائی بڑائی تعریفات تسبیحات اللہ رب رحمان دی ذات واسطے ہی خاص ہے جو رب ساریاں دا مالک خالق حاجت روا اور مشکل کشا ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات صرف اور صرف اودو تکر تہاڈے نال گفتگو کراں گا جدو تکر ساڈے شیخ صاحب اسٹیج تے نہیں آ جاندے. دعا کرو اللہ پاک علماء کرام دی موجودگی دے اندر مینوں کچھ نہ کچھ سبق سنان دی توفیق عطا فرمائے, کیونکہ میں تے طالب علم ہاں تے اکثر ہی طالب علماں دے پیروں تھلوں زمین نکل جاندی ہے جدوں وڈے وڈے ماشاءاللہ شیخ آ کے بیٹھ جاندے نے نا, تے طالب علماں دے کولوں پھر بولیا بھی نہیں جاندا. حضرات اللہ رب رحمان نے اعلان فرما دیتے نے کل ان کم تم تو حبون اللہ, اگر تسی میرے نبی نال محبت کر دیو تے پھر اللہ توڑے نال محبت کرے گا. یو حبیبکم اللہ, اللہ پاک توڑے نال محبت کرنگے, اور جدو اللہ محبت کرے گا فرمایا و یغفر لکم ذنوبکم, پھر اللہ پاک توڑے گناہوں نو معاف فرما دیں گے. دعا کرو اللہ کریم سانو اپنے محبوب پیغمبر دے نال حقیقت دے مہنیاں دے اندر صحیح محبت کرن دی توفیق عطا فرمائے. حضرات کس طرح محبت کرنی ہے؟ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر نال نے آقا نے عمر دا ہاتھ پکڑیا فرمایا عمر پیاریا رضی اللہ تعالیٰ عنہ میرے نال کنا کو پیار کرنا ہے. حضرت عمر فرماندے نے سونے اپنے مال تو زیادہ دولت تو زیادہ ہر چیز تو زیادہ محبوبہ صرف اپنی جان تو ود کے نہیں. جدو یہ بات کیتی تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا, او ذرا قرآن سن لو. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے. اللہ فرمان دے نے قل ان کان آباؤکم و ابناؤکم
وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترزونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی دنیا جہان والیاں نوں دس دیو اودوں تک بندہ مومن نہیں جے ہو سکدا کدوں تک مومن نہیں ہو سکدا کل ان گانا باؤکم وابناؤکم جدوں تک اپنے والدین تو ود کے اپنے باپ تو ود کے اپنے بیٹیاں تو ود کے اپنے بہناں تے بھائیاں تو ود کے اپنے کاروبار سودا تجارت دی دے جدے جناب ایک سادے تو تینوں ڈر رہندا اے ایدے تو ودھ کے جدوں تکر بندہ نبی پاک دے نال محبت نہ کرے گا وجہاد فی سبیلہ اور جہاد دے نال محبت نہ کرے گا اللہ پاک دے راستے دے اندر جہاد دے نال اور اس دے رسول تو ودھ کے اگر بندہ دنیا دے نال زیادہ محبت کرے گا تے نوجوانوں بابے او پھر گل سن لو فرمایا فاتر رب سو حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ. پھر رب دے عذاباں دا انتظار کریا جے اللہ کدے وی فاسقاں نوں ہدایت نہیں جے دیندا. حضرات کس طرح دی محبت کرنی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جیسے صحابہ نے نبی پاک دے نال محبت کیتی ہے او میاں جتھے نبی پاک نے بٹھا دتا ہے بہ جانا ہے جتھے نبی پاک نے چلا دتا ہے چل پینا ہے او جتھے نبی پاک نے کھڑا کر دتا ہے کھڑیا ہو جانا ہے اے ہے اصل محبت اے ہے اصل پیار. حضرات امام کائنات دے نال پیار کرن والے ہو تیریاں تے میریاں محبتاں کس کارے نے تیریاں تے میریاں جو محبتاں نے نام دیاں محبتاں نے رشتہ داراں دے اندر جناب اسی رشتہ داراں دے پیچھے رب اور اس دے رسول دی محبت نو ٹھکرا دینے ہیں. اے رشتہ دار ختم پڑھاندا اے اے سنت دی مخالفت کردا اے اے بدعت تے ڈٹیا اے لیکن میرا رشتہ دار اے مینوں جانا پوے گا. امیاں کس طرح دی محبت اے رشتہ داریاں دے پیچھے نبی پاک دی محبت نو ٹھکرا دیندا اے. خدا دی قسم اے صحابہ دی محبت کس طرح دی محبت اے امیاں سے آپا کرام نے اپنے تن من تے دھن نبی پاک تو قربان کر دیتے نے لیکن نبی پاک دی محبت دے اندر آنچ نہیں جے آن دیتی. خدا دی قسم اگر بچہ اپنے والدین دے نال محبت کردا ہے تے محبت ادب بن جاندی ہے. امیاں اگر شاگرد اپنے استاد دے نال محبت کردا ہے تے اے محبت احترام بن جاندی ہے. حضرات گل سنیا جے ذرا جدوں بندہ نبی پاک دے نال محبت کردا ہے خدا دی قسم محبت ایمان بن جاندی ہے. اور نبی پاک دے نال سچی تے پکی محبت کرو صحابہ نبی کرام دے نال کیوں نہ محبت کر دے کیونکہ میرے محبوب جیسا دنیا تے آیا کوئی نہیں اور رب العالمین نے بنایا کوئی نہیں. حضرات کسے اہل دل نے بڑی پیاری گل کیتی آندا کی ہے سونے جے جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جے جگ وچ آیا ہی نہیں نبی جیسا رب نے بنایا ہی نہیں اور اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق تے امین سونے لقب پایا اے انہاں نوں وی آقا سینے نال لایا اے
जिन्ना कदे हस के बुलाया ही नहीं। हजरात कैसा मेरा महबूब है और सिफत इंज अनस ने बयान की दिए आका दी मैं सेवा 10 साल की दिए आका सोने शफकत कमाल की दिए आका कद किसे नू जड़काया ही नहीं। और कुरान अल्लाह वल्लों है खजीना मिलया शहरा विचो मक्का दे मदीना मिलया। हजरात कोई अजमेर जांदा है कोई सखी सरवर जांदा है कोई पाक पतन जांदा है अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह अहले हदीस जदों भी जांदा है या मक्के जांदा है या मदीने जांदा है कुरान अल्लाह वल्लों है खजीना मिलया शहरां विचो मक्का ते मदीना मिलया नबियां चो नबी है नगीना मिलया और किसे नू अख ने समाया ही नहीं। कैसा मेरा पैगंबर है इमाम कनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल प्यार करने वाले हो खुदा दी कसम ऐसा पैगंबर ते रब ने बनाया ही कोई नहीं जैसा मेरा महबूब पैगंबर है। सियापा जाना किवें ना देंदे नबी पाक सोने इतने हुसीन इतने खुदा दी कसम दुश्मन आंदे ने ते चेहरा देख के कलमा पढ़ लेंदे ने कौन मेरा पैगंबर है। कुरान आंदा या अय्युहन नबियो इन्ना अरसलनाका शाहिदं व मुबशरं व नजीरं व दाइयं इलल्लाहि बिइज़्निहि व सिराजं मुनीरा। ऐसा मेरा पैगंबर है जदों मेरा नबी बोलदा है ते पैगंबर ओ बातां बोलदा है जो रब मेरे नबी दे वल वही भेजदे ने। सोना जो कदों बोलदा है कुरान अंदर लोको वन नजमी इज़ा हवा माज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयू। हजरात ऐसा पैगंबर जिंदी बारे जिंदी शान दे बारे जंदर कुरान बोले सहाबा किवें ना मुहब्बत कर दे किवें सहाबा कराम ने फिर मुहब्बत की थी नबी पाक दे नाल इमाम कनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक यार हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह ताला अनहो हजरात आ रहे ने चलते आ रहे ने ते नबी पाक खुतबा इरशाद फरमा रहे ने आका फरमांदे ने इजलिसो बैठ जाओ अब्दुल्ला बिन मसूद रास्ते दे अंदर आ जांदे ने जदों कन्ना दे अंदर आवाज पई है ते ओथे ही बैठ जांदे ने जिथे कन्ना दे अंदर आवाज पई है। अज तेरे ते मेरे कन्ना दे अंदर नबी पाक दी हदीसा पैन नबी पाक दे फरमान पैन असी फिर भी कहिए हमारे इमाम ने यूं फरमाया है हमने ऐसा करना है हमारे इमाम ने यूं फरमाया है। हजरात कैसी मुहब्बत है नबी पाक दी हदीस भी आ गई है फिर भी अमल करन वास्ते तैयार कोई नहीं फिर आंदा मैनू नबी पाक दे नाल बड़ी मुहब्बत है खुदा दी कसम मुहब्बत नहीं है ए फराद है ते धोखा है मुहब्बत करनी है ते सहाबा कराम जैसी मुहब्बत कर अगर मुहब्बत करनी है ते नबी पाक दे सहाब जैसी मुहब्बत कर इमाम कनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ذات کرامی دے اندر اس طرح پیار کر محبت کر کہ اللہ پاک تیری تے میری عبادات نو قبول فرما لوے رب ساڈے نال خوش ہو جاوے۔ حضرات میں سنیا اے کئی آندے نے نبی پاک ہر جگہ تے حاضر ناظر کئی آندے نے کہ نبی پاک ہر تھاں تے ہر جگہ تے حاضر ناظر نے میں پوچھنا چاہنا واں کس طرح دی تیری محبت نبی پاک دے نال نالے آندے نبی
پاک ہر جگہ تے حاضر ناظر نے جدو اذان ہوندی اے تے وڈا علامہ بن کے مصلی تے آپ چڑھ جانا ہے او یار میرا تے دل ساڈی تے جماعت دا عقیدہ اے او جتھے نبی ہوئے خدا دی قسم اے 144,000 پیغمبراں دے اندروں کوئی پیغمبر مصلی تے نہیں جے آ سکدا تیری کس طرح دی محبت نبی وی موجود تے مصلی تے وی خود چڑھ جانا ہے اے محبت محبت نہیں ہے نبی پاک دے نال اس طرح محبت کرو جویں صحابہ کرام نے کیتی ہے حضرت میں پڑھیا حضرت عبداللہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اور حضرت ابوبکر رضی اللہ تعالی عنہ آپس دے اندر کوئی گل ہوئی ہے تے اونچی اونچی بول رہے نے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ایمان والیو اپنی آوازاں نو نیچا رکھو اگر تسی پیغمبر تو اپنی آوازاں نو اچا کر لیا تھلے نہ رکھیا پھر کی ہوئے گا انتحبت اعمالکم فرمایا توڑے اعمال ضائع کر دیتے جان گے حضرات ویکھو تے صحیح نا کیسا پیغمبر ہے اور اسی کس طرح دی محبت کرنے ہیں خدا دی قسمیں سانو او امام الانبیاء ملے نے او نبی ملے نے او لوگو جن دے امتی بنن دے واسطے لوگ ترس دے رہے او پیغمبر سڈے نبی بنے نے حضرات اس طرح محبت کرو جویں صحابہ نے کیتی ہے نبی پاک دے اک صحابی دے نام کی ہے حضرت عبدالعزا رضی اللہ تعالی عنہ حضرات چاچے دے نال لڑے نے تے نبی پاک دا کلمہ پڑھ رہا ہے جدوں نبی پاک دا کلمہ پڑھیا ہے امام کائنات جناب محمد وہ آگے جن کا انتظار تھا میں اپنی بات کو ختم کروں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا ہے تے عبدالعزا چاچا دا عبدالعزا اگر محمد دے پیچھے جانا ہی تے کپڑے بھی اتروا دواں گا مال دولت دے بھی ساری لے لواں گا حضرات گل مک چلی ہے عبدالعزا دے نے چاچا کپڑے بھی اتروا لے مال بھی لے لے ہر چیز لے لے چاچا دا عبدالعزا جڑا تیرا بیٹا ہے اے بھی دے دے خالی ہاتھ چلا جا عبدالعزا نے مال دے دیتا ہے بیٹے قربان کر دیتے نے تے قرآن دی ایت عمل کیتا ہے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم حضرات قرآن دے عمل کر کے وقا دیتا ہے ہر چیز نبی پاک تو قربان کر دیتی ہے اور نبی پاک دے کل چل دیا چلا دیا پہنچ جاندا ہے آقا فرماندے نے یا عبدالعزا تو تے بڑیاں کوٹھیاں والا تیرے کول تے دولت تے مربے بڑے کی بنے ہیں عبدالعزا جی خالی ہاتھ آگے کی بنے ہیں آندا سونیا تہاڈا کلمہ پڑھیا ہے تے میرے چاچے نے میرے کولو ہر چیز کھو لئی ہے آقا فرماندے نے عبدالعزا کی بچیا ہے آندے نے سونیا بچیے تے صرف تہاڈی محبت بچیے دعا کرو اللہ پاک سانو بھی نبی پاک دے نال اس طرح محبت کرن دی توفیق عطا فرمائے اور اللہ کریم سانو قرآن و سنت دے عمل دی توفیق عطا فرمائے وما علی